خبردار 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 رشتہ داراں دھوکا نہیں دینا، اپنے ویران دا نقصان نہیں کرنا، اپنے بھائیاں نو تکلیف نہیں دینی۔ ان اللہ کان علیکم رقیبا، اللہ پاک نے اپنی قدرت کاملہ دے کیمرے فٹ کیتے ہوئے نے، اللہ پاک تھوڑی نگرانی کر رہے ہیں، اللہ خود ویکھ رہے ہیں کیڑا رشتہ داری دے معاملات دے اندر دھوکا بازی کر رہے ہیں، اللہ خود نگہبانی تے نگرانی کر رہے ہیں۔ اے جڑا لفظ ارحام ہے، میری طرف توجہ، اے جڑا لفظ ارحام ہے اے پورے قرآن پاک دے اندر 7 جگہ تے آیا ہے، 7 مرتبہ لفظ ارحام آیا ہے، تے ہفتے دے دن بھی 7 ہوندے نے۔ کیا مطلب سمجھا رہے ہیں اللہ پاک؟ یعنی روزانہ صلہ رحمی کرنی ہے، روزانہ رشتہ داراں دا جویں 7 مرتبہ حکم دیتا ہے اللہ پاک نے ارحام دا، اوویں ہفتے دے دن بھی 7 نے، یعنی پورا ہفتہ 7 دے 7 دن صلہ رحمی کرنی ہے، اپنے رشتہ داراں دی رشتہ داری دا خیال کرنا ہے، اپنے ویران دے دکھ تے سکھ دا خیال کرنا ہے، اپنیاں بہناں دی پریشانی تے غم دا خیال کرنا ہے۔ میری طرف توجہ کر دے جانا، اللہ پاک نے قرآن کریم دے اندر اعلان فرمایا کہ جڑے ویلے رشتے ٹوٹ رہے ہون انہاں دے درمیان لڑائی مزید ودھانی نہیں بلکہ صلح کروانی ہے۔ جڑے ویلے بھائی بھائی لڑ رہا ہوئے موبائل اٹھا کے ویڈیو بنا کے نیٹ تے اپلوڈ نہیں کرنی بلکہ انہاں دی صلح کرانی ہے۔ جڑے ویلے ویر ویر لڑ رہے ہون تماشا نہیں ویکھنا بلکہ انہاں دی صلح کرانی ہے۔ واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام، رحم دے رشتیاں دا خیال کرنا ہے۔ میری طرف توجہ کرنا، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن کریم نازل فرمایا ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وایتاء ذی القربى، معنی کیا ہے، ترجمہ کیا ہے؟ ان اللہ بے شک اللہ تعالی یامر بالعدل، اللہ پاک تانوں عدل دا حکم دے رہے ہیں۔ اے عدل دا جڑا لفظ ہے قرآن کریم دے اندر 24 مرتبہ ہے، 20 تے 4 24 مرتبہ ہے، اور دن اور رات بھی 24 گھنٹے ہوندے نے۔ اللہ پاک کیا سمجھا رہے ہیں؟ ان اللہ یامر بالعدل، اللہ پاک تانوں 24 مرتبہ قرآن کریم دے اندر عدل دا حکم دے کے اے سمجھا رہے ہیں 24 گھنٹے عدل کرنا ہے، رات ہوئے تے عدل کرنا ہے، دن ہوئے تے عدل کرنا ہے، ہر ویلے انصاف کرنا ہے۔ وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى، اپنے رشتہ داراں دا خیال کرنا ہے، اپنے رشتہ داراں دے نال محبت کرنی ہے، اپنے رشتہ داراں دے اوتے خرچ کرنا ہے، اپنے رشتہ داراں دی مجبوری دا خیال کرنا ہے، اپنے رشتہ داراں دے دکھڑیاں دا خیال کرنا ہے۔ لڑنا نہیں زمین دی خاطر، جھگڑنا نہیں مال دی خاطر، لڑنا نہیں دولت دی خاطر، زمین دی خاطر لڑتے ہو، حالانکہ زمین ساڈی نہیں، ساڈی موت تو بعد ساڈے اپنے سکے ویر، ساڈے اپنے سکی اولاد جائے گی پٹواری دے کول، میرے بابے دا نام کٹ دیو، میرا نام لکھ دیو، میں ویچن لگا وا، میرے بابے دا نام کٹ دیو، میرا نام لکھ دیو۔ اے رشتے تے ساڈے اپنے نے، جڑی دولت دی وجہ تو ویراں نال لڑائی کر رہے ہیں اے دولت تیری نہیں، جڑی زمین دی وجہ تو بھائیاں نال لڑائی کر رہے ہیں اے زمین تیری نہیں، لیکن اے بھائی تیرے اپنے نے، اے رشتے تیرے اپنے نے، تیرے کہن دے نال رشتے ٹوٹ نہیں جانے۔ اللہ فرماندا ہے ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى، جدوں خرچ کرن دا ارادہ ہوے اپنے رشتہ داراں تے خرچ کرنا ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بھی نبی پاک قربانی کر دے، قربانی کرن تو بعد آپ قربانی دے گوشت دے حصے بنا دے، نبی پاک اپنے صحابہ کرام نو حکم ارشاد فرما دے، اے میرے
صحابہ کرام دی جماعت جی جی اللہ دے محبوب پیغمبر آپ فرماندے میرے صحابہ فلاں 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 عورت دے گھر ایک گوشت حصے پہنچا دو. ایک دن گھر والے سوال کرن لگے اللہ دے محبوب پیغمبر وجہ کیا ہے انہاں دے گھر حصے کیوں پہنچانے نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جواب دیتا اس وجہ تو انہاں دے گھر حصے پہنچانے نے کیونکہ جنہاں عورتاں دا میں نام لے کے کہے کہ انہاں دے گھر حصہ پہنچا دو اے میری گھر والی خدیجہ دیاں سہیلیاں نے, اے میری گھر والی خدیجہ دیاں رشتہ دار نے, اس وجہ تو انہاں دے گھر حصہ پہنچانے. وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى اللہ پاک اعلان فرما رہے نے جدوں صدقہ کرن دا ارادہ ہوئے, جدوں خرچ کرن دا ارادہ ہوئے, جدوں سخی بنن دا ارادہ ہوئے, جدوں کسے نو زکات دین دا ارادہ ہوئے, سب تو پہلے اپنے رشتہ داراں دا انتخاب کیتا کرو, صلہ رحمی کریا کرو, اپنے رشتہ داراں ول توجہ کریا کرو.